اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق فرمایا ہے خود میرے نبی ہند سارے صحابہ جنتی فرمایا ہے خود میرے نبی ہند سارے صحابہ جنتی او شخص بڑا ہے لعنتی او شخص بڑا ہے لعنتی جیڑا کردا انہاں تے شک شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکھے ویلے کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکھے ویلے او دا نام ہے سونا ابو بکر نبیاں دے بعد ہے ذی قدر او دا نام ہے سونا ابو بکر نبیاں دے بعد ہے ذی قدر ساری امت کولوں معتبر ساری امت کولوں معتبر نہیں ٹھاندی اس تے بک بک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق جنت کولوں ود کے آلہ سو گیا ہے جتھے کملی والا جنت کولوں ود کے آلہ سو گیا ہے جتھے کملی والا شیخین دا ڈیرا اس جگہ او سونا مکان عائشہ شیخین دا ڈیرا اس جگہ او سونا مکان عائشہ نارولا پا ابن سبا نارولا پا ابن سبا چل روزے دے ول تک تک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق رل کے لایا زور سبائی عائشہ تے تہمت لائی رل کے لایا زور سبائی عائشہ تے تہمت لائی ادوں دتیاں گواہیاں ہن خدا جدا شوہر سونا مصطفیٰ ادوں دتیاں گواہیاں ہن خدا جدا شوہر سونا مصطفیٰ او حیدر صفدر دی ہے ماں او حیدر صفدر دی ہے ماں کچھ شرم حیا بھی رکھ رکھ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق راضی صحابہ ہو گئے رب تے اور رب بھی راضی ہویا سب تے راضی صحابہ ہو گئے رب تے رب بھی راضی ہویا سب تے رب تاج پوائے اس قدر دتے جنت اندر سونے گھر رب تاج پوائے اس قدر دتے جنت اندر سونے گھر نہیں ٹیڑی ہوندی کوئی نظر کدی ٹیڑی ہوندی نہیں نظر کدی ٹیڑی ہوندی نہیں نظر جے ہووے حیا والی اکھ اکھ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق